چلو جی، اعجاز صاحب ہے ساڈے، سائیں عباس صاحب نظر آ رہے نیں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، محترم عباس صاحب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیر خیریت ہے؟ اللہ شکر۔ اور طبیعت ٹھیک؟ سناؤ، ٹھیک ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ آؤ جی، خیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، پنجابی صوفی رنگ چینل تے میں تہانوں خوش آمدید آکھنا واں۔ میرے نال کسے تعارف دے محتاج نہیں، محمد عباس گھمن آف رانا بہرام۔ پہلے تسی پنجابی صوفی رنگ تے انہاں دیاں کافی ویڈیوز ویکھ چکے ہو۔ کافی فرمائش سی کہ انہاں نوں دوبارہ جیہڑا ہے پنجابی صوفی رنگ چینل تے انہاں دا پروگرام پیش کیتا جائے۔ ناظرین، گل ایہہ وے کہ اک انسان دی نیت ہوندی ہے، اوہدا ارادہ ہوندا ہے، تے ہونا اوہی ہوندا ہے جو میرے مالک نوں منظور ہوندا ہے۔ دیر سویر ظاہر ہو جاندی ہے۔ سازاں نال وی پڑھدے نیں، تے میں اک ویڈیو بنائی سی جیہدے چ میں کہیا سی کہ اج توں بعد میرے چینل تے سازاں نال کوئی ویڈیو اپلوڈ نہیں ہوئے گی۔ ایہی وجہ ہے کہ انہاں دے کجھ پروگرام ہوئے نیں، لیکن اسی کیونکہ اپلوڈ نہیں سی کرنے سازاں نال، اج اسی دوبارہ آئے ہاں تے تہانوں اسی خوش آمدید کہنے ہاں صوفی صاحب۔ مہربانی۔ تے محرم الحرام دے حوالے نال اج تسی سانوں کی سناؤ گے جی؟ اسی تہانوں پہلاں تے شاعر نے اک حمد لکھی ہے دعائیہ قسم دی۔ جی۔ اوہدے کوئی چند بند دو چار سنا دے۔ اچھا۔ اس توں بعد فیر شان امام حسین علیہ السلام، اوہدے وچ کوئی تہانوں تھوڑا جیہا کلام سنا دے۔ جی۔ اس توں اگے فیر جنا ٹائم ہویا اس دے ساتھ۔ ہاں، محرم دے حوالے۔ جی، جی۔ دیری وچ درگاہ دے ایہہ جھک مولا، تے کر عاجزی نال ایہہ سوال منگتا، جو کجھ منگدا ہاں داتا خیر پایو۔ او تے کر بوہے اتے حال، ایہہ حال منگتا۔ جے ویکھیں عیب تے فیر بچا کوئی نہیں، تے نال فضل تے کرم ایہہ بچال منگتا۔ نبی، علی، حسین دن او حشر عظمت، او تے لین اپنا آپے سنبھال منگتا۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شاعر نے انج لکھیا، جی۔ میں نبی، علی، حسین دن حشر عظمت، تے میں تے ایہدے وچ تھوڑا جیہا اضافہ ایہہ کرنا، او نبی، علی و حسنین دن حشر عظمت، تے لین اپنا آپ سنبھال منگتا۔ واہ۔ اک دعا دا شعر ہے۔ جی۔ تے دوجا شعر لکھدا ہے، دائم صاحب نے جیہڑا لکھیا، رہیا نائیں کوئی ادھر، رہیا نائیں کوئی حد بناں، تے مولا میریاں بد کرداریاں دا، ادھر پیا دریا ایہہ ٹھاٹھاں ماردا اے۔ سبحان اللہ۔ تے تیریاں رحمتاں بے شماریاں دا۔ بے شک۔ تے اوہلا کی اے بذات سو ایہہ دور تیتھوں، واہ۔ تے توں اے مالک پیدائشاں ایہہ ساریاں آندا۔ صدقہ نبی محمد دا توں کج پردے، او تے جنوں سجدا تاج سرداریاں دا۔ سبحان اللہ۔